میرے دوست حضرت وہب بن عبداللہ قلبی. کون وہب بن عبداللہ قلبی؟ اپنے قبیلے دا خوبصورت نوجوانی، ماں دا اکلوتا بیٹا، یتیمی دا احساس. شادی ہوئے اجے صرف 17 دن ہوئے نے، شادی نو اجے صرف 17واں دن نے. حضرت وہب بن عبداللہ رضی اللہ تعالی عنہ دی والدہ اپنے فرما بردار بیٹے دے کول آئی، آکے بیٹے نو گلے لگایا، رونا شروع کر دیتا. جس وقت ماں رو رہی ہے، بیٹے نے حیران ہو کے پوچھا، اماں جان، اماں جی تنو کیڑی تکلیف ہے؟ اے اماں کوئی پریشانی ہے مینوں دسو نا. ماں دے لخت جگر نے عرض کیتی، امی جان تساں روندے کیوں ہو؟ امی تو روندی کیوں ہے؟ امی میں ساری زندگی تڑی فرما برداری وچ گزاری ہے. اماں تو حکم تے کر، میں اپنی جان قربان کرن واسطے تیار ہاں. اماں اپنی جان دے دیاں. ماں نے اپنے بیٹے نو سینے دے نال لایا. جدو اپنے پیارے پتر دی گفتگو سنی، گلاں سنیاں، ماں نے اپنے بیٹے نو سینے دے نال لایا. ماں نے اپنے پتر نو سینے دے نال لایا. اپنے نور نظر، دل دے چین، سعادت مند بیٹے نے عرض کیتی، اماں تنو کیڑی چیز نے رلائے؟ اماں روندی کیوں ہے؟ پتر دی اکھاں چوں بھی اتھرو جاری نے. ماں کہندی، بیٹا تنو ایک لمحہ دے لئی بھی اپنے تو دور نہیں کیتا. بیٹا تو میری اکھاں دی ٹھنڈک ہے. اے بیٹا تینو کدی تکلیف نہیں ہون دتی. بیٹا تیری چڑھدی جوانی دی بہار ہے، تیری شادی بھی کیتی ہے. بیٹا اج نواسہ رسول امام علی مقام امام حسین پاک میدان کربلا دے اندر مصیبت دے اندر مبتلا نے. کیا تو انہاں تے اپنی جان قربان کر سکدا ہے؟ ماں نے کیا، بیٹا نواسہ رسول تو اپنی جان قربان کر سکدا ہے تے اپنی جان قربان کر. بیٹا بے شک تو میرے بڑھاپے دا سہارا ہے، میری اکھاں دی ٹھنڈک ہے، میرے سینے دا قرار ہے، دل دا سکون ہے. اے بیٹا مینوں اپنی پرواہ نہیں، بیٹا ہن مینوں اپنی پرواہ نہیں. میں رواں نہ رواں عظمت اسلام دے لئی، نبی دی دین دے خاطر، محبت اہل بیت دی خاطر، نواسہ رسول تو قربان ہو جا. بیٹا میری زندگی دی کمائی اور ثمر تو ہے. جاؤ شہزادہ حسین دے قدماں تو اپنی جان قربان کر دے. جام شہادت نوش کر کے
اللہ دی بارگاہ دے اندر سرخرو ہو جا، اپنی جان قربان کر۔ حضرت وہب نے کہا امی جان اس تو بڑھ کے میرے لیے اور کیڑی خوش قسمتی ہو سکتی ہے؟ امی جان، امی جان میرے جیسا حقیر گنہگار نواسا رسول دے قدمت تو قربان ہو جائے، اور یہ نہ چیز یہ ہدیہ قبول، اور یہ نہ چیز نو دا ہدیہ امام علی مقام امام حسین پاک قبول فرما لین۔ تھوڑی دیر کے لیے امی جان منو اجازت دے دیو تاکہ میں اپنی اس رفیق حیات او دے نال دو گلاں کر لواں جس نے ساری زندگی عیش و آرام دا سہرا میرے سر تے سجایا ہے، جس نے میرے لیے گھر بار رشتہ دار عزیز و اقارب چھوڑے لیں، اس دن آل چند گلاں تے کر لواں۔ ماں نے کیا بیٹا عورتیں ناقص العقل ہوتی ہیں، کہیں ایسا نہ ہو کہ اس دی گلاں دے چ آکھے ادیاں گلاں من لویں اور اس سعادت تو محروم رہ جائے۔ حضرت وہب نے عرض کی تھی اماں جان، اے میری پیاری امی جان، محبت اہل بیت، اے نقطے تے توجہ کیجئے گا۔ حضرت وہب عرض کر دیں امی جان، محبت اہل بیت دی گرا اس طرح دل وچ جم چکی ہے کسی پانی سے بھی دھویا نہیں جا سکتا۔ امی جان پریشان نہ ہو، اہل بیت دی محبت تو میں اپنی جان قربان کراں گا، پر میں نے تھوڑی جی مولا دے دیو، تھوڑی جی اجازت دے دیو۔ ماں نے اجازت دے دیتی۔ حضرت وہب بن عبداللہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ اپنی اہلیہ دے کول گئے، نئی دلہن دے کول گئے، جا کے انہوں نے گل سنائی اج کربلا دے اندر نواسا رسول نو یزیدیاں نے گھیرے چ لیا ہوا ہے، نواسا رسول نو قتل کرنا چاہتے نے، لہذا میں اپنی جان قربان کرن دے لئے تیار ہاں، میں اپنی جان قربان کرنی ہے، لہذا میں بھی جنگ واسطے جانا ہے۔ جس وقت حضرت وہب دی بیوی نے گل سنی، وہ عرض کر دی اے میرے سر دے تاج، لمحہ جیا سا کھچیا، عرض کر دیا نے میرے سر دے تاج اج میرے نال ایک وعدہ کرو، وعدہ بھی امام علی مقام امام حسین پاک دے سامنے کرنا۔ آپ نے پوچھا کیڑا وعدہ لینا چاہنی ہے؟ عرض کر دیے میرے سر دے تاج جس وقت تسی شہادت جام نوش کر لو، تڑی شہادت ہو جائے، میرے سر دے تاج جس وقت تنو لین واسطے جنتی ہوراں آ جان، مینو اوتھے بل نہ جانا، مینو بھی نال لے جانا۔ اے میرے سر دے تاج تانوں اللہ دی طرفوں بڑیاں بڑیاں نعمتاں ملنیاں نے، لہذا اوتھے مینوں بھی خدمت دی نال رکھنا۔ اور دوسری بات ہے میری باقی جڑی بھی زندگی ہے اہل بیت دی خدمت کردیاں گزر جائے، مینوں اپنی کنیز رکھ لین۔ حضرت وہب پاک اپنی بیوی تے ماں نوں لے کے جس وقت میری امام دی بارگاہ دے اندر حاضر ہوئے، آ کے عرض کر دے حضرت وہب پاک دی ماں عرض کر دیے اے میرے نواسا رسول
رسول اے میری کمائی نو قبول فرما لو، اے میرا اکلوتا پتر ہے، میرا کلا بیٹا ہے، اینو قبول فرما لو، اے بھی تواڈے تو اپنی جان قربان کرے گا۔ اے نواسا رسول اینو قربان کرن لئی اجازت دے دیو، قربان ہون واسطے اجازت دے دیو۔ ماں اپنے پتر لے کے نواسا رسول دی بارگاہ دے اندر حاضر ہوئی، میرے امام علی مقام امام حسین پاک نے قبول فرما لیا۔ جدو تیار ہوئے ماں دے کول گئے، ماں نے خود اپنے پتر نو تیار کیتا، ماں نے خود دستار بن لی، دستار بن کے پیشانی دا بوسا لیا۔ ماں نے کیا بیٹا ہن جا واپس نہ آنا، واپس نہ آنا، امام علی مقام امام حسین پاک تو قربان ہو جا، سرکار مدینہ دے دین تو قربان ہو جا۔ حضرت وہاب بن عبداللہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ آپ جس وقت گھوڑے تے سوار ہوئے، سوار ہو کے آپ جس وقت جا کے للکاریا، اے یزیدیو آؤ میرے نال لڑو۔ ماں بھی ویکھ رہی ہے میرا کلا پتر سی، میرا پچھلے پارے دا سہارا سی، پر ماں خود قربان کر رہی ہے۔ عثمان میں سلام کیوں نہ پیش کرام، جیڑی نواسا رسول تو آل رسول دی محبت دے اندر اپنی اولاد نو قربان کر رہی ہے۔ جس وقت حضرت وہاب بن عبداللہ کربی لڑدیاں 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 کافی یزیدیاں نو واصل جہنم کیتا، واصل جہنم کرن تو بعد میرے امام علی مقام دے غلام حضرت وہاب بن عبداللہ قلبی نو پیاس لگی، جے ویلے پیاس لگی، پیاس دی تڑپ ہوئی، واپس سواری نے دوڑایا، ماں دے قدم چھا کے ڈگے، آکے عرض کر دینے امی جان العطش العطش، امی مینو پیاس لگی ہے، پانی چاہیے، امی مینو پانی چاہیے، امی ہون میرے تے راضی ہے کہ نہیں؟ ماں نے کیا بیٹا میں تیرے تے راضی ہاں، پر جا اپنی جان قربان کر۔ اتنی دیر نو پھر للکاریا، یزیدی نے آواز دیتی، میرے امام علی مقام امام حسین پاک دے غلام حضرت وہاب بن عبداللہ قلبی پھر گھوڑے تے سوار ہوئے، پھر جا کے یزیدیاں نال لڑدے لڑدے رہے۔ یزیدیاں نے کیا انج کرو یک بار کی دنال کٹھے سارے ہوں کے حملہ کرو۔ بیوی بھی ٹک ٹکی لگا کے ویکھ رہی ہے، ماں بھی ویکھ رہی ہے، اکھا چو اتھرو بھی جاری نے، میرا بیٹا کنج لڑ رہا ہے، میرا پتر کنج لڑ رہا ہے، بیوی ویکھ رہی ہے میرا خامد کنج لڑ رہا ہے، ٹک ٹکی لگا کے ویکھی جا رہی ہے۔ نیزے تے تیرا دی بارش ہوئی، جس وقت حضرت وہاب بن عبداللہ پاک سواری تو تھلے تشریف لیان لگے، یزیدیاں نے سر قلم کر دیتا، سر چک کے خیمے وال سٹیا۔ ماں نے اپنے پتر دا سر چک کے سر نو بوسے دے رہیاں نے، بوسے دے رہیاں نے، اور امام علی مقام امام حسین پاک دی بارگاہ چرد کر دیا نے، حسین میرا لال قبول کر لینا، میرا لال قبول کر لینا، میرا لال قبول کر لینا۔ کل بروز محشر سیدہ دی بارگاہ دے اندر عرض کراں گی، سیدہ میرا وہاب بھی تیرے بیٹے حسین تو قربان ہویا سی، منو بھی خادمہ رکھ لائے۔ آ دوستا توجہ کرنا، جس وقت ماں نے اپنے پتر دا سر چکیا، پتر دی لاش سامنے تڑپ رہی ہے، یزیدیاں نے گھوڑے
گھوڑے دوڑا دیتے گھوڑا دے سنبھو دی لاش تے نے گھوڑے دوڑ رہے نے جس وقت لاش ہوتے برا غور پڑیے ماں نے اپنے پتر دی پیشانی نو بوسے دے رہی ہے جس وقت بیوی نے اپنے خاوند دے سر نو لیا سر نو لے کے مٹی صاف کرنی نے اور ایک لمحہ سا لیا ہچکی بند گئی ماں خوش ماں کہندی ہے بھی سونیا امام علی مقام امام حسین دی بارگاہ دے اندر میرے بیٹے نو قبول کر لو بیوی اپنے خاوند دے سر تے سر نو رکھیا لمحہ سا لیا سسکی بج گئی روندیاں روندیاں بیوی نے بھی دم توڑ دیتا بیوی بھی جان قربان کر دیتی خاوند نے بھی قربان کر دیتی بیوی بھی نے بھی جان قربان کر دیتی انا للہ و انا الیہ راجعون۔ حضرات گرامی میدان کربلا میں شہادتاں دا سلسلہ شروع ہو گیا جان ساران اہل بیت ایک ایک کر کے اپنی جان دے نذرانے امام علی مقام امام حسین پاک تو قربان کر رہے نے اپنو جان دے نذرانے پیش کر رہے نے اور اہل خاندانی اہل بیت دے فرزند نانے دے دین دی خاطر عظمتی اسلام دے لئی جام شہادت نوش کرن دے لئی تیار نے